La ilaha illallah anta subhanaka inni kuntu minadh-dhalimin wa salamun 'ala al-mursalin inna allaha la yuhibbu al-mufsidin. Ae parwardigar alam tere ghar de andar baithe hain asan saryan de ghar te masjid de andar baithna khana jana qubool to manzoor ata farma jo quran pak mubarak ka kalam di tilawat hui hai nat khani hui hai ya allah jitna zikr fikr asan saryan miljul ke kita hai sara hadiya nazrana پیارے آقا دی صلوات و سلام سرکار آپ دی پاک بارگاہ دے اندر ہدیہ نذرانہ پیش کرنے قبول و منظور عطا فرما تمام انبیاء علیہ الصلوۃ والسلام تمام ملائکہ دی بارگاہ دے اندر حضور سرکار آپ دی آل اولاد خاندان پاک ازواج پاک آپ کی تمام اہل خانہ دی بارگاہ دے اندر پیش کرنے خلفائے راشدین اہل بیت اطہر و تمام صحابہ دی بارگاہ دے اندر پیش کرنے بالخصوص مولا اس مسجد دے قریب جڑا قبرستان ہے اس قبرستان دے اندر جتنے محفوظ بندے نے سارے ان اس کلام دا ہدیہ نذرانہ پیش کرنے قبول تو منظور عطا فرما دے میرے مالک حاضرین محفل دے جڑے دنیا تو چلے گئے نے انہاں نے اس کلام دا ہدیہ نذرانہ پیش کرنے اللہ انہاں دی مغفرت بخشے فرما کر پیارے آقا علیہ الصلوۃ والسلام سرکار دی شفاعت عطا فرما اے مولا اے نیک عمل کیتا اس مسجد دے اندر اللہ جو قالین رکھی ہے اس دے اوتے اللہ تیرے نیک بندے نماز پڑھن گے اللہ اس دا اجر و ثواب دنیا دے اوتے بھی اور آخرت دے اندر بھی عطا فرمائے جن جن صاحب نے اس دے اندر حصہ پائے اے اللہ انہاں دے مال جان اولاد دے اندر خیر و عافیت عطا فرما میرے مالک یہ جماعت لاسانی یوتھ پورٹ نو تا قیامت تک زندہ اور آباد عطا فرما ایسے کماں دے اندر حصہ لینے دی توفیق عطا فرما اے پروردگار عالم انہاں دے جڑے جڑے بندے بیمار نے اس جماعت دے نال تعلق رکھن والے انہاں نوں صحت تے تندرستی عطا فرما اے اللہ جڑے جڑے کو جس بھی اپنی پریشانی دے اندر نے اللہ انہاں دی اس پریشانی تو نجات عطا فرما میرے مولا جتنے بھی صاحب حاضر نے انہاں صاحباں دے جڑے دلی مراداں نے اپنے قبول تے منظور عطا فرما پروردگار عالم جو منگے او بھی عطا فرما جو ساڈے حق دے اندر بہتر ہے مانگ سکے اللہ تو بہتر جانے اللہ او بھی عطا فرما اے میرے مولا ہم سب کو در مصطفیٰ دی حاضری عطا فرما اے پروردگار عالم ہم سب دے گھروں دے اندر امن سلامتی عطا فرما یا اللہ اسلام دی زندگی عطا فرما ایمان دی موت عطا فرما میرے مالک انہوں نے جس جس بھی علاقے محلے بستی دے اندر مسجدوں دے کام کرائے نے لوڈ سپیکر دیتے نے قالیناں دتیاں نے بلب بتیاں دا کام کرایا نے یا اللہ یتیم بچیاں دے جہیز دے اندر جو معاملات کیتے نے یا اللہ رستے دے اندر کیتے نے باغیاں بنائے ہیں یا اللہ جتنے بھی جنہاں کام اپلائی کیتے نے اللہ سارے اپنی بارگاہ دے اندر عطا فرما کر دنیا دے اندر جڑا اجر ثواب ہے وہ بھی عطا فرما اور باقی آخرت دے اندر خزانہ عطا فرما اے اللہ انہاں صاحباں نے قرآن پاک درس دے اندر مسجد دے اندر قرآن پاک وقف کیتے نے اللہ تیرا پاک کلام ہے مبارکہ کلام ہے اللہ ساریاں کلاماں دی سردار کلام ہے قرآن پاک اللہ اس دا اجر و ثواب عطا فرمائے اے اللہ اس خاندان دے اندر انہاں دے جڑے فوت شدہ نے قرآن پاک دی برکت مبارکہ کلام دی برکت دے نال اللہ انہاں دی مغفرت بخشش عطا فرمائے اللہ انہاں دے اور ہاتھ لمحے عطا فرمائے نیک کام دے اندر میرے مالک ہم سب دی حاضری قبول تے منظور عطا فرما وصلی اللہ تعالی علی محمد وعلی آله وصحبه وسلم.